اے جڑے بچے میرے سامنے بیٹھے نا، جڑا نوجوان طبقہ، ہن میں گل انہاں نہ کرن لگا بھائی، پہلے میری زباناں نال سن۔ غوث پاک آئے نا جدو جامعہ نظامیہ بغداد وچ پڑھن واسطے، قرآن مجید حفظ کیتا، حفظ کر کے ہن میں تانوں دساں غوث پاک بندا کیویں۔ قرآن مجید حفظ کیتا، حفظ تو بعد درس نظامی 9 سال دا اس دور دے اندر شروع کیتا۔ آپ فرماتے نے ماں نے جڑے 40 دینار دیتے سن چند دن دے بعد ختم ہو گئے، ہن بھوک نے تنگ کیتا۔ غوث پاک فرماتے نے کئی مرتبہ ایک مہینہ گزر جاندہ سی تے کھاما نو ایک لقمہ بھی نہیں سی ملتا۔ غوث پاک دی 11ویں کھانا سوکھا ہے، سیرت عمل کرنا اوکھا ہے۔ ایک مہینہ غوث پاک فرماتے نے میں نو کھاما نو ایک لقمہ بھی نہیں سی ملتا۔ آپ فرماتے نے حتیٰ کہ ایک خیال ہونا کہ دریائے دجلہ دے کنارے میں چلے جانا، اتھے سویرے منڈی واسطے لوگاں زمینداراں سبزی دھو کے جانا نا دریا دے کنارے، تے جڑے سبزیاں دے پتے دریا دے کنارے سبزی دے بچ جاندے سن، میں او کھا کے گزارا کرنا۔ ایتھے ایک ٹائم کھانا نہ ملے تے بندہ نہ شکرہ ہو جاندے، ایک ٹائم بھی کھانا اچھا نہ ملے تے اسی نہ شکرے تے نہ شکریہ شروع کر دے۔ غوث پاک فرماتے نے میں سبزی دے پتے کھا کے گزارا کرتا رہا۔ آپ فرماتے نے کدے کدے او ویلا آ جاندہ سی کہ میں بھوک دی وجہ تو غش کھا کے زمین تے گر جانا، لوگاں مردہ سمجھ کے میں نے غسل دے کے کفن دے کے جنازہ پڑھن لگنا تے میں کلمہ پڑھ کے اٹھ کے بیٹھ جانا۔ آپ فرماتے نے میں او بھی بھوک دا عالم ویکھے، انج کر کے مدرسے پڑھیا۔ میں لکھاں کروڑاں سلام پیش کرنا انہاں علماء نو جڑے مسجداں دے امام تے خطباء نے۔ کتنی تنخواہ مولوی دی؟ 10,000 15,000 20,000 22,000 بجٹ بنا کے دیو مولوی دے گھر دا۔ پر کدے مولوی جلوس کڑے کہ میری تنخواہ دا اضافہ کرو؟ نہیں، وہ جڑے ٹوٹیاں صفحہ تے بیٹھ کے محمد دے دین دی راکھی کری جا رہے، وہ مدرسے دے بچوں نو کروڑاں سلام نے، وہ جڑے دال کھا کے سارا سال پھر بھی مصطفیٰ دا دین پڑھی جا رہے۔ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے 9 سال دا درس نظامی مکمل کیتا، اپنے وقت دے بہت بڑے شیخ الحدیث دے شیخ القرآن بنے۔ علم و باج کرے فقیری کافر مرے دیوانہ ہو۔ غوث پاک نے دسیا فقیر جاہل نہیں ہوتا تے جاہل فقیر تے ولی نہیں ہوتا۔ غوث پاک صرف پیر نہیں سن، غوث پاک اپنے دور دے شیخ الحدیث دے شیخ القرآن تے عالم دین سن۔ غوث پاک نے ہن بغداد سے تقریر کرنا شروع کی تھی۔ 70,000 بندہ غوث پاک دی تقریر سننا آندا سی۔ ایتے سبحان اللہ کہنی سی، ہاتھ چک کے بولو سبحان اللہ۔ غوث پاک جدو تقریر فرما دے سن ہفتے چ 3 دن آپ بیان فرما دے سن، جمعرات دی صبح، اتوار دی صبح تے منگل دی شام، 3 مرتبہ خطاب کر دے سن ہفتے دے اندر تے 70,000 دا اجتماع ہوندا سی تے تقریر اس قدر لوگاں دے دلاں تے اثر کرن والی کہ ایک ایک تقریر دے بعد 70 جنازے اٹھ دے سن۔ خوف الہی نہ لوگاں دے کلیجے پھٹ جاندے سن، تقریر دے بعد 70 جنازے اٹھ دے۔ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ بیان بھی کر رہے تھے، آپ نے مدرسہ بنایا پھر بغداد دے اندر، لوگ دھڑا دھڑ بچے داخل کرا رہے۔ مائی ایک دور پینڈ بغداد دے قریب ایک پینڈ دی اپنا بچہ لے کے آئی، سونے غوث پاک دا مدرسہ ہے، بچہ لے آ کے تے مائی نے سامنے بٹھا کے تے عرض کر دیئے حضور جی میرے بچے نو بھی قرآن پڑھاؤ تے انہوں بھی حدیث پڑھاؤ۔ آپ نے فرمایا بی بی بیٹا چھوڑ جا۔ چند دن بعد مائی دا دل کیتا میں بچے نو مل کے آواں، مائی آئی تے ویکھیا بچہ نا کمزور ہو گیا ہے، سکی روٹی دے ٹکر دال چ بھگو کے تے بچہ مدرسے دے سینچ بہ کے کھا رہے۔ مائی نو خیال آیا میں تے چوریاں کھوا پالیا سی، یہ مدرسے چڑھ کے گئیاں تے تھوڑے دن بابے نے انہوں کمزور کر چھڑے، کھانوں نہیں دیندہ، دال تے روٹی سکی۔ مائی بڑے غصے نہ غوث پاک دے حجرے چ گئی تے غوث پاک نہ مرغے نہ روٹی کھا رہے، سامنے ہڈیاں دا ڈھیر لگیا،
مائی دا غصہ ڈبل ہو گیا. مائی بول کے کہنے لگی پہ بابا میرے پتر نو سکا دیتا ہی اتے سکی روٹی دے ٹکر دا حال نال کھا رہی ہے آپ مرغے نال روٹیاں پہ کھائی جانا ہے. غوث پاک نے مائی نو تے جواب نہیں دیتا ہڈیاں کٹھیاں کر کے فرما دینا کم بھی اذن اللہ اے نہ فرما ہڈیاں دا مرغا بن کے اٹھ گیا تے او پانگا پیا دیندا ہوئے فرما دینا بی بی جدو تیرا بچہ اس جگہ تھی آوے گا پھر پاویں دالا کھاوے پاویں مرغے کھاوے